اپنے گھر دے اندر رکھے میں اپنے گھر والے کو آدن خیال کرے ادھا دھیان رکھڑی کہ اگر یہ ہو سی تو ساری اولاد کانی اولاد کونی اولاد دے خزانہ دا مالک یہ تکاؤنی بولو نہ دیوان تے آوے تکائے دے واسطے اندر اگر دیوان تے آوے تا کوئی ان کو روک سکتا نہیں یہ بولے من یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا اگر میں چاہنا اگر میں